سبحان اللہ۔ عظمتاں کی کی سناواں ماں دیاں، اور وال وی ونگا نہیں ہوندا۔ وال وی ونگا نہیں ہوندا، جیہدے پچھے نیں دعاواں ماں دیاں، جیہدے پچھے نیں دعاواں ماں دیاں۔ میں حبیب احمد حبیبی کجھ وی نہیں، چمیاں تلیاں ویلیاں وی ماں دیاں، چمیاں تلیاں اولیاء وی ماں دیاں۔ عظمتاں کی کی سناواں۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبیٰ جناب محمد علیہ وبارک وسلم دی بارگاہ قلب پناہ دے اندر ہدیہ درود و سلام اور ہدیہ نعت پیش کرن توں بعد دعا ہے کہ خالق کائنات ساڈے سب دی حاضری شرف قبولیت۔ آمین۔ اور اللہ رب العزت ساڈی اماں جان مائی صغریٰ بی بی آپ دے درجات بلند فرمائے اور جنت الفردوس دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین فرما دے۔ آمین۔ آمین۔ ماں اک ایسا رشتہ ہے کہ دنیا دے اندر سارے رشتے ٹٹ سکدے نیں، لیکن ماں دا رشتہ نہیں ٹٹ سکدا۔ سبحان اللہ۔ اگر اللہ نہ کرے بھائی فوت ہو جاوے، اللہ بھائی ہور عطا فرما دیندا ہے۔ اگر اللہ نہ کرے کسے دا کوئی دوست فوت ہو جاوے، دوست اس دنیا دے اندروں چلا جاوے، اللہ تعالیٰ نواں دوست عطا فرما دیندا ہے اور اس توں بہتر دوست عطا فرما دیندا ہے۔ اللہ نہ کرے کسے دا کوئی دوست، سجن بیلی، کوئی وی اس دنیا دے اندروں چلا جاوے، اللہ اس دا نعم البدل عطا فرماندا ہے۔ لیکن ماں اک ایسا رشتہ ہے، جدوں ماں چلی جائے، بعد کوئی ماں کہن واسطے۔ اور ماں دی ہور کوئی شان وی نہ بیان کیتی جاوے، ماں دی ایہی شان بڑی ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے بار بار اپنے قرآن دے اندر والدین دا ذکر کیتا۔ اللہ رب العزت خالق کائنات نے قرآن مجید دے اندر بار بار والدین دے نال حسن سلوک کرن دا فرمایا ہے۔ اور جیہڑی میں آیت کریمہ پڑھی ہے، اس دے اندر تے خالق کائنات نے کمال فرما چھڈیا۔ اللہ نے فرمایا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پہلے اللہ نے اپنی عبادت دا ذکر فرمایا، پھر فرمایا اپنے والدین دے نال حسن سلوک۔ سبحان اللہ۔ پہلے اپنی عبادت دا ذکر فرمایا، پھر فرمایا کہ اپنے والدین دے نال حسن سلوک کرو۔ سبحان اللہ فرما چھڈے کرو، سمجھ آ؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے فرمایا کہ میرے توں علاوہ کسے دی عبادت نہیں کیتی جا سکدی، میں ہی صرف ہاں کہ جن دی عبادت کیتی جا سکدی ہے۔ اور بعد فرمایا کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرو۔ حسن سلوک کس طرح کیتا جا سکدا ہے؟ کہ اپنی ماں دی ہر گل منو۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ سب توں وڈا جیہڑا گناہ ہے نا، سب توں وڈا گناہ اپنے ماں باپ دی نافرمانی کرنا۔ اللہ رب العزت دے محبوب نے ارشاد فرمایا کہ جنت ماں دے قدماں تھلے ہے۔ اور اسی دوستاں نے صرف ماں دی شان ہی بیان کرنی ہوندی ہے، لیکن جیہڑا مقام، جیہڑا رتبہ اللہ تبارک و تعالیٰ نے ماں نوں عطا فرمایا نا، اسے طرح ہی اللہ تبارک و تعالیٰ نے رتبہ والد نوں وی عطا فرمایا ہے۔ آپاں صرف ماں دا ذکر کرنے آں، لیکن اللہ رب العزت نے قرآن دے اندر جتھے وی فرمایا، والدین دا ذکر فرمایا ہے، کتے ایہہ نہیں فرمایا کہ صرف ماں دی خدمت کرو، صرف باپ دی خدمت کرو۔ اللہ نے فرمایا والدین دوواں دے نال برابری برابری کرو۔ سبحان اللہ۔ اور اولیاء نوں ایہہ رتبہ ملیا، غوثاں نوں رتبہ ملیا، ایہہ صرف عبادت کر کے نہیں ملیا۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ، آپ 40 سال عبادت کردے رہے جنگل دے وچ، لیکن رتبہ ملیا تے صرف اکو ماں دی دعا دے نال رتبہ ملیا۔ سبحان اللہ۔ حضرت بایزید بسطامی دی ماں نے عرض کیتی، یا اللہ، میرے بیٹے نوں ولی بنا دے۔ حضرت بایزید بسطامی 40 سال عبادت کردے رہے، اوہدا مل صرف اک ماں دی دعا نے پایا۔ اور اسے طرح حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام جدوں کوہ طور تے جا رہے نیں، اللہ نے ارشاد فرمایا، اے موسیٰ، اج دھیان نال آویں۔ اج، سبحان اللہ۔ فرمایا، اج دھیان نال آویں۔ عرض کیتی، یا اللہ، ایہہ میری کوئی نویں جگہ نہیں، میں روزانہ ہی آنا، روزانہ تیرے نال ہم کلام ہونا۔ اللہ نے فرمایا، پہلے تیری ماں پچھے دعاواں کردی سی، یا اللہ، یا اللہ، کلیم دے لہجے دے وچ تھوڑی جیہی سختی ہے، کوئی اچا نیواں لفظ ہو جاوے، یا اللہ معاف فرما چھڈیں۔ فرمایا، موسیٰ، اج پچھے ماں دعاواں کرن والی کوئی نہیں بیٹھی ہوئی۔ سبحان اللہ۔ اج پچھے ماں دعاواں کرن والی کوئی نہیں بیٹھی۔ جناب والا، میرے آقا کریم صاحب الاخلاق صلی اللہ علیہ وسلم نے کمیاں وی محفوظ کیتیاں نیں۔ جدوں تیرے تے میرے آقا صاحب الاخلاق صلی اللہ علیہ وسلم دولہا بن کے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے کول جا رہے نیں، آپ دیاں اکھاں دے وچوں زاراں قطار ناریں ہو گئیاں۔ جناب والا، آپ دیاں پھپھیاں آئیاں نیں، آ کے عرض کردیاں نیں، اے محمد، تسی روندے کیوں؟